جندے نال کلام کرو تے پتہ چلے نبی دی آل دا نوکر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے امام علی مقام نے فرمایا یار ذرا مینوں پہچانو میں کون المختصر جنہوں پہچانیا نہیں ہے کربلا دے میدان دا پہلا شہید حضرت حر جڑا آیا یزیدی ٹولے دے وچوں مسلمانوں من گھڑت غلط کرتا نہیں وہ آتا رہیا تے جاندا رہیا ویتا رہیا تے پہچاندا رہیا نہیں ایک پہلی نگاہ وچ آئے میرے امام دے قدمے چ آ گئے یارو امام دے قدمے کیوں نہ آیا حضرت حر دی عمر دی حضرت حر دی امت دی عمر 94 سال ہوئے وہ دے بابے دی عمر 100 سال ہوئے اللہ اولاد کوئی نہ دینے اگر امام حسن حسین ہاتھ چاہن انہاں دی دعا دے نال ضعیفی دی علامت اگر حضرت حر حسین دی حسن دی دعا لالا وے کیویں وفا نہ کرے ہا لمبی گل ہے بس اتنے کی اشارہ سن لاؤ میرے نبی دے غلام تواڈے تے میرے لجپال نبی دے پیارے نواسے نے آپ نے حضرت حر نو بھیجیا آپ بھی شہید ہوئے باروں باری میں تقریر مکا رہا میرے بھائی ہو باروں باری میرے امام نے باروں باری میرے امام نے لاشا چاہیے نے میرا دل لے چلک شیر ہور سلطان بہو دا سنا دے وا مسلمانوں انہاں بیکھیا تکے پر پہچانیا نہیں وہ دی بتائے ہے کہ جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے ہوئے 18,000 سلطان بہو فرما رہے ہیں سارے بولو تو نہیں یاد دلنا 18,000 جو عالم یا تیو اگے حسین دے مردے پر جیو من دے او بیت رسولی تیو پانی بند کیوں کر دے وہ پر سچا پیل حسین ابن علی دو سر قربانی کر دے میرے نبی دے غلاموں ذرا توجہ دے نال سن لے گل مکاری آ سامان آونا تے ختم پڑیا جاونا توجہ کرے سو میرے امام علی مقام نے 71 یا 72 لاشاں چاون دے بعد میرے امام